اچھا صلوات تو پڑھو اللہم ہر باشر فرد دیشان سیندہ صلوات پڑھو سین دی ذات بلند آواز نہ پردہ پردہ شرم حیا ہے ویدان جیڑی بی بی اپنے مرکل لٹا کے سانو عزتدار بنا گئی ہے برکہ نڈیویاں اللہ دی توحید نائیہ بچ دی برکہ نڈیویاں پھرا زندہ نہ ہوندہ ہائے ہائے نہ کران برکہ نڈیویاں جو اچھیاں دیوارہ نہ پائیاں ہونیاں رونا تا تڑا نصیب ہے امیاں کو غم تے غیوراں کو درد ہے کیڑا وچ کربلا دیتی نقصان بہتا نقصان ہے بھیرا مرائی بیٹھی آئی پتر کوہائی بیٹھی آئی کچھ نہیں بچیا بی بی آدھی 18 بھیراوان دی بے وارث بھیڑا ایک کی دلوں دی ودیاں بی بی آدھی اللہ بھیراوان دی لاج تو این لنگ گئیاں آج میں لگ دے کچھ نہیں بی بی آدھی میرا بچیا کچھ نہیں جڑا بچ گیا ہے ہوئی بیمار ہے میرا باکر بالے جاندی عمر 5 سال جاندے دکھ ڈھیرن سفید والے بی بی آدھی میرا نکا نکا پورے میرا ملا رنجول پتن بہت دور ہے بی بی آدھی ونجنا بھی ضرور ہے کوئی شام پئی سنی دھیاں دے پردے ہونے اللہ بھاوے کوئی غم نہ دیکھو کوئی شام پئی سنی دیئے جڑی اجڑی دی ڈٹھی ہوئی کوئی نہیں جاندے ڈاٹھا تانگ مولن بدماش لوگن میں علی دی دیاں محمد نواسیاں بی بی آدھیاں ڈکی ہوئے پاسی علماء دی دیاں اکبر دی پھپیاں بی بی آدھیاں دیگر دی لٹیاں رونا تا تڑا نصیبے آنکھ جانے 1600 میل لی دھکی ہوئی چھین جانے رونا تڑا نصیبے بی بی آدھی ہے بابے دے سامنے کڑانا مائی بابا جی رونے تا دیکھے مدر بی بی آدھی ہے جدہ پہلی دفعہ بابے دے سامنے آئیاں 19 رمضان نو میرے بابے نو ضرب لگی آئی میرے بابے نو میرے بھرا چاہ کے گھر گھنائے میرے بابے فرمایا حسن بچڑا میری ساری اولاد میرے حجرے چ جمع تھی وے میں چند وسیعتاں کرنی چاہنا ساری اولاد حجرے چ جمع تھی گئی سید فرمایا حسن بچڑا میری ساری اولاد تیرے حوالے تو جان میری اولاد جانے حسن امیرہ دے بابا
ساری اولاد میرے حوالے کی دیئی مینوں دس دسئی میں کہندے حوالے سیدہ دیا میرا غریب بچڑا میرے قریب حسین قریب آئے حسن دا ہاتھ نب کے حسین دے ہاتھ رکھ دن تو جان حسین صدقے صدقے حسین آدھے بابا امیر بچڑا غریب دے حوالے کیتے میں نو دستا سئی میں غریب کہندے حوالے سیدہ دیو میرا غریب حسین تو جان میری زینب جانے رونا تیرا نصیب ہے بابا کدا نہ بولن والی بی بی جناب فضہ دے سامنے آئیے بی بی آدھی اماں میں نوی بابے نال لامنا پہ گیا ہے میں نو ڈاستا سہی دھیاں بابے نال کیویں علیہ دیاں صدقے صدقے بی بی آدھی جویں دلہ کیویں علیہ ٹور دی ہوئی بابے دے سامنے آئیے کندے ہوئے جسم نال ادب دیاں نگاہاں زمین تو دیکھ دیکھ کے ہولے ہولے آواز بھیا دیئے اماں علاونا پیا دعا فرماویں بابے دے مخاطب ہو گیا دیا بابا میں نو ڈسیاں دھیاں دیاں پارداں تا پترانو کری دیاں پتران دیاں پارداں دھیاں نو نہیں کری دیاں میں نو ڈس میں تری دھیاں میں کہندے حوالے سیدہ دیو میرا زینب بچنا تو جان میرا سجاد جانے اللہ واسطے دیکھے میرے سیدہ دے میرا بچڑا ہے میری وسیعت ہی تو میرے دل دی حسرت ہی سون ڈاسو بابا سیدہ دے میرا بچڑا میرے دل دی حسرت پوری کر بی بی آدھی ڈاس بابا کیڑی حسرت ہے سیدہ دے ذرا ٹور کا نکلا زینب مویت بول بابے دے نالے او کمیں ٹر سے سوڑیاں گلیاں وی جموں کاج کے والا ناس صدقے صدقے ذرا ٹر گیا دے دکھلا زینب آیت بول بابے دے نالے کمیں ٹر سے سوڑیاں گلیاں میں جموں کاج کے والا صدقے اگلی لائن سناوا سیادہ دیتا واتوی کوفے آمنا ہے گھنے امائی اصغر دی نالے ہوندی اکثر بھیڑ بازاراں میں جٹریں ویر دی سانگ دے نالے بہنیو سلامت رہو اللہ بھاویں کوئی غم نہ دیکھو سوائے غم شبیر جڑے دلی مقصد گھن کے آئیو شریعت دے مطابق ہن سائیں مستجاب فرماویں حکم دی تعمیل کی تیئے اجازت دیو میں دوسرا حصہ عبادت دا مکمل کراں تے جناب نو قصیدہ سنواواں صلوات پڑھو بآواز بلند اجازت ہے میں قصیدہ سنواواں صلوات اونچی آواز نال پڑھو اللہم صلی علی محمد وعلم حبش دی شہزادی ہے نام میمونے توجہ ہے امیر اتنی ہے مجھی تے گھوڑے دے کلے سونے تے چاندی دن توجہ ہے تخت بویہا گھر دیاں کنیزاں آمن ہا خدمت کرن ہا
بھائی جان امیر اتنی آئی جو مجھیں تے گھوڑیاں دے قلعے بھی سونے تے چاندی دے ہیں ایندہ ایک چچا زاد بھائی آئی نا جیندے ہائی فتح مدینے آلیں دی مشہوری سن کے نوکری قبول کر لئی توجہ ہے نا گھوڑے دے سومب صاف کریا لوگ آکے وطن دے آکے ملن ہا تے پوچھنا فتح تیرا کیا حال ہے تا حقل مار کے آکھے خبردار میں نو وات فتح نہ کھا کرو میڈا تا سائیاں نہ کمبر رکھے ہاں صلوات تو بڑھو سائیاں نہ کیا رکھے کمبر ایندی بہن آئی اے میمونہ بادشاہ دادی تے فتح اے دوویں چچا زاد بھائیاں اے بھی حبش دی شہزادی آئی نا ایندے میمونہ بھائی جان امیر اتنی مجھیں تے گھوڑیاں دے قلعے سونے تے چاندی دے بولو تے صحیح نا مجھیں تے گھوڑیاں دے قلعے بھی سونے تے چاندی دے تخت آ کے بویا شاہی کریا اندی بہت ساری رعایا ہویا کنیزاں ایک دن آئین انہاں کیا کیا میمونہ بادشاہ دادی تم تا بختان دی مالک ہیں تختان دی مالک ہیں تیرے سر تے شاہی والا تاج ہے توجہ ہے تے تو امیر اتنی ہے جو تیریاں مجھیں تے گھوڑیں دے قلعے بھی سونے تے چاندی دن جڑا بندہ اتنا امیر ہوئے اون دے چہرے تے پریشانی دے عالم ہوئے توجہ ہے اے ہو نہیں سکتا انج حق نہیں بندا اساں آخر تیریاں کنیزاں تیرے در تو تنخواہ گھن کے اساں پیٹ پوجا کر دیں اساں اتنے پریشان کڑاہ نہ ہوئے تے تم ساڑی شہزادی ہو کے توجہ ہے اتنی پریشان کیوں ہے وجہ تداس آدھے آج کتنا دن نے جدہ میں تخت آ کے باندھیاں نا توجہ ہے میں بہت پریشان ہوں دیاں میں سوچیں دیاں بھئی اس شاہی نو ٹھوکر مارا اس تخت نالین لہا کے رکھاں اے تخت چھڑ دے وہاں میں کوئی ایسا دروازہ میں کو ملے ہاں جہندے دروازے تے میں من جھارو بہاری دے وہاں توجہ ہے میرا اے منشاہ ہے انہاں کیا داستہ صحیح اتنی جو پریشان ہو گئی ہیں داستہ صحیح پریشان کیوں ہیں وجہ کیا آئے تیرے دل دی تیرے دل دی حسرت تیرے دل دی منشاہ کائی ہے تو ساکو ڈاس اساں پوریاں کر سکدیاں ہوئیے اساں کریں دیاں ہیں کنیزاں گل کی تھی اس وقت انہاں نو لوگاں نو جڑی گل سنوائیے سے اجازت دے وہ تے میں قصیدہ جناب نو سنواواں ایک اونچا جہا نعرہ سنواو تے میں چھوڑ کے شاہی مجا وات عبادت ہوئے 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 چھوڑ کے شاہی مجا وات
چھوڑ کے شاہ ایک مل کے نعرہ حیدری چھوڑ کے شاہی مجا مات عبادت ہوئے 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 دائی بھاویں پیسہ ڈا مات عبادت ہوئے دائی بھاویں پیسہ ڈا مات عبادت ہوئے صلوات پڑھو بآواز بلند ایک صلوات پڑھو بآواز بلند بھاویں میرے نال شاگرد نویں پرانے سوزی تنال نہیں لیکن کوشش پہ کردہ جناب نو شیر پہ چھڑوینا ہونا کہا اور دس اے پریشانی دا عالم ہی توجہ ہے نا پریشانی دا عالم ہی دس کیا سوچین دی پئی ہیں لوگاں نے مخاطب ہو کے پیا دی کڑی گل سوچ دی پئی ہے کوئی ایسا قبیلہ ہوئے سوچ دی پئی ہے کوئی ایسا قبیلہ ہوئے انبیاء دا بھی جڑا جگتے وسیلہ ہوئے انبیاء دا بھی جڑا جگتے وسیلہ ہوئے بال جیندے میں کھڑا مات عبادت ہوئے بال جیندے میں کھڑا مات عبادت ہوئے چھوڑ کے شاہی میرا بہت مہربانی ایک شیر ہو رہی ہے اوکھا سوکھا برداشت کرو جناب نو شیر پہ جھڑوینا موالیاں حلالیاں دے ہاتھ ٹھار جاویں لوگاں دے مخاطبوں کے آدھیے میں پئی سچینیاں بال جاندے کھڑاواں تے عبادت ہوئے لوگاں دن دست سیو کی ہو جیا قبیلہ ہونا چاہی دے جاندے دار تے توں جھکنا چاہنی ہے پوری توجہ لوگاں دے مخاطبوں کی اچھی آواز نال پئی آدھیے میرے مالک دا زمانے اتے قبضہ ہوئے بہت مہربانی میرے مالک دا زمانے اتے قبضہ ہوئے میرے مالک دا زمانے اتے قبضہ ہوئے مالکن ہوئے جڑی خلد دی ملکہ ہوئے بولو اللہ دنیا اندر بہت مہربانی میرے مالک دا زمانے اتے قبضہ ہوئے مالک دا زمانے اتے قبضہ ہوئے مالکن ہوئے جڑی خلد دی ملکہ ہوئے مالکن ہوئے جڑی خلد دی ملکہ
نالین پوا دے عبادت ہوئے مہربانی اچھا بہت مہربانی بہت سونا نے اللہ توڑیاں زندگیاں دراز فرماوے غازی تنو رنگ لاوے زندہ و سلامت رہو اللہ بھاویں کوئی دکھ تکلیف نہ دیکھو اجازت دیو تے الوداعی دینے اجازت دیو تو میں سرکار عباس دی شان دا ایک شعر سناؤں اچھا بانی پیدن بھئی اگو توں ڈس دیں اچھا جی حاضر اوہی سنا دیں اچھا جی حاضر اوہی سنا دیں سرکار فرمائے جبریل توں بہت سونا پرواز کر دیں تیرے جیسا سونا پرواز کوئی نہیں کر سکتا تیری بڑی مشہوری ہے آج میں علی دا دل جڑ گیا ہے وہ پرواز کر کے میں کو دکھا لیکن یاد رکھ آج دے پرواز جلان زیادہ ہوئے رفتار زیادہ ہوئے تو جبریل پرواز کرنا لہویں میں علی دیکھنا لہوں ایسا پرواز کرنا ہی میں دے دیاں میری اکھیاں کو چھوپ جاویں ہاتھ جوڑ کر دے یا علی اللہ ڈیہ نہ چاڑے جدن تاری اکھیاں کو دور ہو جاواں سرکار جبریل پرواز کردہ تھک کے واپس والے ادب دا سر جھکوئے نیاز دے ہاتھ انج جڑے ہوئے سرکار فرمایا جبریل ہونے نال والی آئیں ہاتھ جوڑ کر دا یا علی تو سب پیدے ہونے نال والی آئیں میں تو تھک پہ ہیں سرکار فرمایا میری اکھی اگو چھپے تو نو جڑی گل کی تھی قصیدہ جبریل دے اگو تو ڈس دائیں لاج پالی علی اگو تو ڈس دائیں لاج پالی علی ڈس دائیں لاج پالی علی اگو توں ڈس دائیں لاج پالی علی دس میں نو اپنے آپ نو کتھا میں لکاواں دس میں نو اپنے آپ نو کتھا میں لکاواں لکانے دو کی دے مولا جہڑ پاس جاواں اگو توں ڈس دائیں لاج پالی بہت مہربانی زندہ و سلامت رہو توجہ ہے نا سرکار فرمایا بار بار ٹلائی کھلوتے ہیں کسے مشہور جگہ تے گیا ہیں اندھا نہ چاہ کے ڈاس جڑی جاتے میں تنو نظر آیا جبریل دے ہاتھ جڑ گئے جناب علیہ السلام دے مخاطبوں کو جواز نال بیاد ہے کڑی گل تور والے جلوے وچ آدھی رنگ لاوے رندو سلامت رہو مل کے نعرہ حیدری تور والے جلوے وچ تو
विच तू चंद ते गया चंद दे विच तू काबे गया काबे विच तू चन ते गया चन दे विच तू काबे गया काबे विच तू मोमिन मवाली दी जा खबर च जावा मोमिन मवाली दी जा खबर च जावा उथे जाके थोड़ा जिया धर्म लहावा अगे तूंड सदा लजपा जिंदगी बस बस अल्लाह शिफा दे बस तो बस सही एक वैन कर लवा जो मेरा हिस्सा हो जावे असा जंग एक वैन आख जाने सहन जाने मलक साहब अल्लाह तुहानू शफा देवे जनाब अब्बास एडी सोहनी जंग की आई कौम अशकिया 9 मील ताई किबला शाह साहब दूर लंघ गए जदा दोवें बाजू कलम होए ना उमर ते शमर बाकी बच गए हैं ए उमर ते शमर दौड़े ते अपनी फौजां च ऐलान कीता ने इहो ऐलान समाज च फरमाओ आख जाने ते सहन जाने असा जंग जीत लई हुण जशन मनाए ऐलान फौजां विच थिया ते अकबर दी मौत हुसैन बचा के जनियास ते जींदा जींदा रिहा जी ना करा जी ना अच्छा जंग जीत लई हुण जशन मनाए ऐलान फौजां विच थिया अकबर दी मौत हुसैन बचा के जंदियास ते जींदा रिहा होया के आज पियात्री हिस्सियां विच तकसीम हो गया दी अब्बास उहो लह गया जंदी हंज नाई ढठी फाल पुत्र दा छिक दिया देखो रोंदा रोंदा पिया जी जी ओ जंदी हंज नाई ढठी फाल पुत्र दा छिक दिया देखो रोंदा